اک بادشاہ سیگا تے اوہنے نا اپنے وزیر نوں کہیا کہ باہر جا، بازار دے حالات ویکھ، دکانداراں دے کنڈے جنہاں نال اوہ وزن تول کے دیندے آ، اوہ پتھر چیک کر۔ پرانے وقت دی گل آ، اودوں پتھر ہوندے سی وٹے، تے اج کل آئے نیں نا، ہن تے کمپیوٹر کنڈے آ گئے۔ لین والے نوں وی سودا دا پتہ نہیں ہوندا کہ پورا کلو آ، کنے ہندسے آئے تے کنے نہیں آئے۔ تے اوہنے اپنے وزیر نوں کہیا وی لوکاں دے نا، قصائیاں دے جا کے وٹے چیک کر، پتھر چیک کر، جیہدے نال گوشت تول کے دیندے آ۔ تے جیندا پتھر گھٹ ہووے، تول گھٹ ہووے نا، اوہنوں گرفتار کر کے لے آیا جے۔ وزیر ٹر پیا بازار دے وچ۔ اوہنے جا کے پہلے قصائی کولوں پچھیا کہ سنا بئی۔ فیر اوہدا وٹا چیک کیتا، پتھر چیک کیتا تے اوہدا نا وزن گھٹ، تول گھٹ اوہ لوکاں نوں دیوے۔ تے اوہنے نا حالات پچھے، اوہنے کہیا، سنا کیسے حالات گزر رہے؟ اوہنے کہیا، جی بس پچھو نہ، بہت حالات نازک نیں، بہت اوکھا گزارا ہو رہیا۔ وی یعنی بس گل چھیڑو ہی نہ، وی اینے حالات بھیڑے جا رہے آ۔ خیر، اوہدے کولوں پچھے ہویا تے اگلے قصائی دا جا کے پتھر اوہنے وٹا تول والا چیک کیتا، کنڈا چیک کیتا تے اوہدا وی گھٹ۔ اوہنوں وی پچھدا، سنا زندگی دے حالات کیسے جا رہے؟ اوہنے کہیا، جی بس پچھو نہ کہ جیہڑا نا بچیاں دیاں فیساں، بچیاں دی پڑھائی، گھر دے اخراجات بہت ہی مشکل پورے ہوندے، روندیاں کرلاندیاں پورے ہوندے۔ تے جدوں تیسرے کول گیا نا، تے تیسرے دا وزن چیک کیتا، وٹا پتھر، تے اوہنوں اوہنے پچھیا وی سنا، تیرے زندگی دے حالات کیسے جا رہے؟ اوہنے کہیا، جی اللہ دا لکھ لکھ شکر آ، بڑے سوہنے حالات جا رہے، بڑا سوہنا گزارا چل رہیا، گھر دے وچ بڑا سکون ہے، ساڈی فیملی they وچ وی بڑا سکون جا رہیا ہے۔ تے جیہڑا نا وی اسیں بہت سکھی جا رہے ہاں۔ خیر، اوہ سارا ماجرا ہویا ہویا تے اوہنے نا واپسی بادشاہ دے دربار تے گیا تے بادشاہ نے پچھیا وی سنا وی وزیر، تینوں جیہڑا کم گھلایا سی، کی بنیا، کی کیتا جے اوہدا؟ تے وزیر اوہنوں کہندا ہے کہ دو بندیاں دے پتھر جیہڑے سی وزن اوہ گھٹ نکلیا تے اک دا چیک کیتا، اوہ پورا نکلیا۔ تے اوہنے، بادشاہ بڑے غصے نال بولیا کہ توں جنہاں دے گھٹ سیگے وٹے، اوہناں نوں گرفتار کر کے کیوں نہیں لیایا؟ تے وزیر اوہنوں کہندا کہ میں اوہناں نوں کی گرفتار کر کے لیاؤنا سی، اوہناں دی کیتی دی سزا اوہناں نوں رب نے زندگی دے نال نال ہی دے چھڈی ہے اور اللہ تعالیٰ دتی جا رہیا سزا۔ تے گل کرن دا مقصد ایہہ سجنو، بیلیو، بھراؤ، بھائی گل کرن دا مقصد ایہہ آ کہ ہمیشہ زندگی چ کسے نوں وی گھٹ تول کے نہ دیو، کیونکہ ایہہ جیہڑا انصاف دا ترازو ہوندا ہے نا، ایتھے ہر چیز تلدی ہے۔ زندگی تہاڈی چ سکون ہی سکون ہوئے گا جدوں کسے نال تسیں تول دے وچ وادھا گھاٹا نہیں کرو گے۔ تے جے تسیں وادھا گھاٹا کرو گے تے زندگی بہت مشکل ہو جائے گی، اپنی زندگی چ تسیں بیزاری پاؤ گے۔ آئی نا سمجھ؟ ہسدے رہو تے وسدے رہو۔